بسم اللہ الرحمن الرحیم۔ اول حمد ثنا الٰہی، جو مالک ہر ہر دا۔ اس دا نام چتارن والا ہر میدان نہ ہردا۔ اول اللہ نور اپایا قدرت کے سب بندے۔ اس نور تے سب جگ پجیا، کو بھلے کو مندے۔ میرے لئی پہلی گل تے اک بڑے اعزاز دی گل ہے کہ میں ایہدے چ شمولیت کرنی سی، حاضر ہویا میں۔ ایہہ میری بھیناں ورگی بھین، بلکہ سچی پچھو، جیہڑا رشتہ انسان دا روحانی ہوندا ہے کسے دے، اوہ وڈا رشتہ ہوندا ہے۔ اصل رشتہ روح دا ہوندا ہے انسان دا۔ تے اک تے ایہناں نوں بہت مبارک کہ ایہناں نے اینا سوہنا ایہہ سب کیتا، انتظام کیتا یا جو کانفرنس کیتی گئی، فیر مہمان باہروں تشریف لے کے آئے نیں، کچھ ساڈے مقامی لوک نیں۔ ایہہ جیہڑی سیٹ سی، ایہہ میں چپ کر کے کر لئی قبول۔ ادروائز ایہہ ہے کہ میں سمجھدا کہ میرے توں بہت بہتر انسان ایتھے موجود نیں، بہت اچھے علمی لحاظ دے نال۔ میں کوئی اینا پڑھیا لکھیا بندہ نہیں ہیگا۔ اکنامکس پر میں پڑھائی ساری عمر، 31، 32 سال۔ تے باقی ہسٹری میں اپنی نہیں دسدا کی کیتا لائف دے وچ۔ مختصراً ایہہ کہ پنجابی نال میں عشق کیتا، اپنی زبان نال، اور ایہہ عشق میرا میرے مرن تک انشاءاللہ، میرا ساہ وی نکلے گا اس زبان دے نال ہی۔ اور سب توں بڑی گل جیہڑی ساڈے بابیاں چوں، صوفیاں چوں جو ساڈی لڑی ہے، بابا فرید جی توں لے کے میاں محمد بخش، جنہاں نے پردہ اج توں 117 سال پہلاں کیتا ہے، 1907 وچ، جیہڑے ستاں دا ست نیں، ستاں دا ست، ست ست وی ہے تے ست سچ وی ہے، حق وی ہے۔ سو اوہ ستاں دا ست جو میاں صاحب نال فیر مینوں جہلم دریا دے نال، چونکہ والد صاحب اللہ بخشے اوہ دریا دے نال نال اوہنوں سائیکل تے بٹھا کے چھوٹے ہوندے لے جاندے سی میاں صاحب دے دربار تے، کھڑی شریف۔ 4 سال دا بچہ، ساری رات بیٹھے سیف الملوک پڑھ رہے نیں، قرآن پڑھ رہے نیں، قرآن پڑھدے نیں، سیف الملوک پڑھ، دو ہی کم سی اوہناں دے ابا جی دے، ٹیچر سی، school teacher. Basically he was from, اوتھوں سی فتح گڑھ چوڑیاں بٹالہ دے، پیدائش فتح گڑھ چوڑیاں دی سی۔ ماں میری امرتسر دی سی۔ میری پیدائش بابا جی نانک جی دی سرکار دے اوتھے نارووال دی۔ لیکن بہرحال اک میں تہانوں چھوٹا جیہا دس رہیا بیک گراؤنڈ ہویا کی سارا سسٹم۔ سب توں پہلاں میں ایہہ جیہڑے جنہاں نے پیپر پڑھے نیں، جنہاں نے گل بات کیتی ہے، ڈاکٹر صاحب دی میں گلاں سن کے میں حیران سی کہ ایٹمالوجی تے میرا خیال ہے ایہہ کم بہت ضروری سی کرن والا، بڑا انٹرسٹنگ ہوئے گا کم۔ ایہہ اس واسطے کہ لوکاں نوں نویں نویں شے دسی جاوے، لوکی حیران ہوندے نیں سن کے اک چیز۔ میرا پڑھائی میں اکنامکس ہے، مینوں بندیاں کہیا، یار توں دو حرفی لفظی ڈکشنری پڑھا چھڈی، کی لوڑ سی تینوں پڑھان دی؟ 800 لفظ پنجابی، دو حرفی لفظ، ٹو لیٹر ورڈز ان پنجابی، 800، 800 ایہہ میں لکھے نیں ایہدے وچ۔ ویسے کوئی 1500 دے قریب ہے، مینوں پتہ ہے۔ اسی سپ کہندے آں، سانوں سانپ پڑھا رہے نیں۔ اسی اٹ کہندے آں، سانوں اینٹ پڑھا رہے نیں۔ اسی کہندے آں سپ it پھڑا، نو حرف نیں، 10 حرف نیں۔ ایہہ کہندے نیں سانپ تشریف لا رہا ہے، اینٹ پکڑا دیجیے۔ ایہہ باہروں آئے سی، ایہہ وی اک سپ پڑھ لیندے، کم سوکھا ہے۔ اسی مچھ کہندے آں، مونچھ، نک، ناک، کن، کان، اکھ، آنکھ۔ سو سچ اے رچ ووکیبلری، اینی ڈاہڈی ساڈے کول تگڑی ووکیبلری پنجابی زبان دی۔ ایہہ میں تہانوں آسان جیہی گل کر رہیا ہاں۔ باڈی دے پارٹس جیہڑے نیں، 15 دے قریب فرنٹ جیہڑے انسان the body دے پارٹ نیں، ایہہ دو حرفی لفظ نیں، ٹو لیٹر ورڈز۔ زبان دیکھو، ایہناں نے پتہ کی کرنا، ایہناں نے کم لما کر چھڈیا، کم دا کام بنا چھڈیا۔ فیر اسی کہندے آں ٹیشن، کہندے آں اسٹیشن۔ اوہ ٹیشن تے کہن دے نال گل پتہ لگدا ٹیشن آئی ہے۔ ضرور کہنا اسٹیشن لا، اسی کہندے آں سکول، کہندے آں اسکول۔ سو ساڈی پہلی تے پرابلم ایہہ ہوئی ہے کہ سانوں ست نسلاں توں، خاص کر پنجابی مسلماناں نوں ست نسلاں توں سانوں زمین دے نالوں وکھ کیتا گیا، توڑیا گیا، بریک کیتا گیا۔ اور کنٹینیوسلی ایفرٹ ہو رہی ہے اور بڑی پلاننگ نال، ایویں نہیں ہو رہیا سارا کچھ۔ ایہہ بعض بندے کہندے، تہانوں کون منع کردا پنجابی زبان بولن توں؟ مینوں منع کیتا گیا، یس، مینی ٹائم۔ ایہہ پنجاب کالج نام ہے بڑا وڈا ایہدا، ایکچوئلی کالج پنڈی کھولیا نے آ کے، he came to me, آیا کہندا جی پروفیسر صاحب، اوہ بندے چاہیدے پنج چھ اکنامکس پڑھان والے، تسی پڑھاؤ۔ میں کہیا پڑھا دینا۔ میں کوئی 2 سال اکنامکس پڑھائی ایہناں دے کالج، پنجاب کالج آف کامرس۔ فیر اک دن اوہنوں پرنسپل نے بلایا، کہندا سر پنجابی نہ بولیا کرو سر کلاس وچ تسی، ٹھیک۔ میں کہیا یار گل سن، میں تے اکنامکس پنجابی چ پڑھاواں گا۔ جے میں انفلیشن پڑھانا کسے نوں تے میں پنجابی سمجھا چھڈدا، یار ماں ڈوئی مارے، انفلیشن ہو گئی ہے۔ ماں کہوے دو ٹماٹر ہور کھا لے میرا پتر، ایہدا مطلب ٹماٹر جیہڑے نیں 40-50 روپے کلو دے آ گئے نیں، 300 گھٹ گئے نیں۔ اوہ کہندے انفلیشن غائب ہو گئی، ڈیفلیشن ہو گئی اے۔ سو ڈیفلیشن تے انفلیشن جس طرح میں پڑھاواں گا، ماں دی اس روئی دے نال پڑھاواں گا نا۔ سو سمپل۔ فیر میں کہیا میرا رزلٹ the comparison کر لے، جیہڑے بندے اردو ہی پڑھاندے نیں یا سبجیکٹ وائز انگریزی وچ سی نا، میں کہیا جیہڑے پڑھاندے نیں نا بندے اردو وچ تے میرا، اوہناں دا رزلٹ دیکھ لے کڈھ کے باہر۔ جے میں، اچھا، پشتو بچے وی آئے سن، میں پشتو بول لیندا اچھی طرح، شوقیہ بول لینا پشتو، بچیاں تو کدی اعتراض نہیں کیتا، ایہہ وی کسے نے بہانہ پاتا جی ایہہ پنجابی پڑھاندا اے۔ میں کہیا نا تہاڈے کالج دا ایڈا وڈا ناں لکھیا پنجاب کالج، تے ایہدا ناں اتے ہٹا کے کر دیو لکھنؤ کالج یا دلی، کوئی ہور ناں رکھ دیو پھڑ کے، کی فرق پے جاندا پھڑ کے، جے اپنے ہور ناں رکھ دیو پھڑ کے۔ جے پنجاب کالج دا ناں تے پنجابی تے پڑھان دیو تے کم از کم یار، تسی کمال کردے پئے پھڑ کے۔ اوہناں کہیا جی ساڈی مجبوری اے۔ ایہہ اصل لوکاں نوں پتہ نہیں ہیگا۔ میں اس طرح دے تہانوں 50 واقعے سنا سکدا اپنی زندگی دے، پنجابی زبان نال کی کی ہویا اے اور کی کی پالیسیاں اتے لیول تے بن رہیاں نیں کہ زبان نوں اگے نہیں آن دینا۔ سب توں خوفناک رپورٹ ایہہ وی ہیگی اے، ڈاڈھی جیہی گل اے، میں کر دوں کہ جے زبان نوں پڑھایا پنجابی نوں، سکھ مت پھیلن دا اندیشہ اے تے اسلام کو شدید خطرہ ہوگا۔ ایہہ میں ایہناں اکھاں دے نال بخدا میں میاں صاحب نال عشق کردا، میں میاں صاحب دی قسم تہانوں کھا کے کہہ رہیا، میں رپورٹ پڑھی بنام صدر اسحاق خان، ڈاکٹر جمیل جالبوی، میں رپورٹاں پڑھیاں سی۔ ایہہ میں رپورٹاں پڑھیاں، اکھاں نال پڑھیاں، اتفاق نال پڑھیاں نیں۔ بعد چ غیر نبی یعنی کسے پتہ لگے، ریئلٹی is that. او یار، ایہہ کی تسی لوکاں نوں پاتا پھڑ کے چاہندے اتنا پھڑ کے۔ اسلام نوں خطرہ۔ اس دوران جیہڑا اے، جنا بابا فرید اسلام نوں انڈرسٹینڈ کر رہیا اے،